تو بکواس کیتی جب تو عمر تے جرا کیتی جب تیرا جو دل کردہ عمر پر واقعی جب اور تیرے کہن لال عمر تے تبرہ کرم دے نال عمر نو برا پلا کہن دے نال کچھ نہیں کاڑیا بننا عمر او عظیم ہستی ہے کہ جندیاں شان لب میرے پیغمبر نے اند کر کے بلند کیتیاں نے آمنہ دلال نے جنت وچ حضرت عمر دا محل بھی ویکھے ہے تے حضرت عمر دی زندگی دے اندر آ کے عمر نو خوش خبریاں بھی سنا چھڑیاں نے عمر و عظمت والے شان والے میرے پاک پیغمبر نے جنت دیاں سیرہ کی دی تے جدو جنت دی سیر آپ نے نا جدو جنت دی سیر کی دی تے حضرت جبرائیل میرے پیغمبر دے نال سن جنت دے اندر میرے پاک پیغمبر نے ایک محل ویکے ایک کوٹھی ویکی ایک بلڈنگ ویکی آمنہ دے لال فرما کوٹھی بڑی پیاری محل بڑا پیارا تے میرے پیغمبر فرمان نے جبرائیل اے جڑا جنت ویچ محل اے جڑی جنت ویچ کوٹھی ہے ایک کوٹھی کندی ہے اے محل کندہ ہے تے جبریل کہندہ ہے سونے آپ اے محل قریشی جوان دے آپ فرمان نے قریشی جوان کون ہے فرمایا سونے تو آڈا غلام ہے او تو آڈا مرید ہے او تو آڈا یار ہے اے جبریل کون ہے فرمایا عمر بن خطاب ہے او عمر بن خطاب ہے آپ آئے نا تے فرمایا ہے میرے عمر میں جدو جنت دیاں سیرہ کیتیاں تے جنت دے اندر میں تیرا محل ویکے میں جنت دے اندر تیریاں کوٹھیاں ویکھیاں لے تے میں ایک گل ہو رہی کی عمر جنت دے اندر نے ایک حور وضو بھی کر دی سی ایک حور وضو بھی کر دی سی عمر میرا دل کردہ سی میں اندر جاواں تیرے محل نو ویکاں تیرے محل دے اندر جاواں مگر عمر سونے تو غیرت مند بڑا ہے حیا والا بڑا ہے غیرت مند بڑا ہے میں تیری غیرت دی وجہ تو اندر لیں گے اب کہ اندر حور پھر دیئے جنہیں تیری بیوی بننا ہے او تیرا محل اندھے جو حوران تے تیریاں بیوی اب او تیریاں بیوی اب جنت دیاں حوران دی وجہ تو میں تیری غیرت دی وجہ تو اندر لیں گیا حضرت عمر رو پہ اکھاں ڈول پہیں اب عرضاں کر دنے محبوبہ عمر حارت غیرت کھاوے مگر سونے محمد تے کیوں غیرت کرے حارت غیرت کرے مگر سونے تو آڈے تے میں نو غیرت کی میں آئے تو انو حق حاصل سی تسی جنت دے اندر او جڑا میرا محل ویکے اندرو ویک دے عمر ہوئے جننے جنت ویچ بڑے محل دیاں گوائیاں آمنہ دلال نے دیتیاں نے لو تو بکواس کیتی جب تو عمر تے جرا کیتی جب تیرا جو دل کردہ عمر پر واقعی جب اور تیرے کہن لال عمر تے تبرہ کرم دے نال عمر نو برا پلا کہن دے نال کچھ نہیں کاڑیا بننا عمر او عظیم ہستی ہے کہ جندیاں شان لب میرے پیغمبر نے اند کر کے بلند کیتیاں نے آمنہ دلال نے جنت وچ حضرت عمر دا محل بھی ویکھے ہے تے حضرت عمر دی زندگی دے اندر آ کے عمر نو خوش خبریاں بھی سنا چھڑیاں نے